بن کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا آمنہ دے گھر مکے دے وچولے خوشبو دے ہل گئے اللہ دی رحمتاں دے دروازے کھل گئے اللہ اللہ محبوب تھے بر و بحر شاہد و جہان آیا آمنہ دے گھر بن کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا آمنہ دے گھر لکھاں سلام تے کروڑا سلام اما عائشہ صدیقہ دے لکھاں سلام تے کروڑا سلام اما عائشہ صدیقہ دے بیٹی صدیق دی تے نبی دی رفیقہ دے بیٹی صدیق دی تے نبی دی رفیقہ دے بھیجیا سلام خود رب اکبر شاہد و جہان آیا آمنہ دے گھر ازلا دے کولوں جدے بن گئے نصیب ہیں سن کے اعلان سائدہ ہو گئے قریب ہیں اج تائیں قریب ہیں روزے اندر شاہد و جہان آیا آمنہ دے گھر بن کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا